إن الحمد لله والصلاة والسلام على من لا نبي بعده سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني عملا فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا کر لے باپ دی تابعداری جے کر جنت جانائی کر لے باپ دی تابعداری جے کر جنت جانائی پیو راضی تے رب راضی آنکھیں نبی ربانائی سب تو اعلیٰ افضل تحفہ جگ وچ باپ تے مائی
سب تو اعلیٰ افضل تحفہ جگ وچ باپ تے مائیے اے جی نعمت دنیا اُتے ہور نہ رب بنائیے جوگی والا کوئی پھیرا مڑ کے ہاتھ نہ آنا ہے کر لے باپ دی تابعداری جے کر جنت جانا ہے اوے باپ پیارا بیٹیاں کولوں جدوں جدا ہو جاندا ہے باپ پیارا بیٹیاں کولوں جدوں جدا ہو جاندا ہے یتیم نمانے تر لے لیندے در در ٹھوکر کھاندا ہے باپ دے باج یتیماں تائیں سارا ہی دیس بیگانہ ہے کر لے باپ دی تابعداری جے کر جنت جانا ہے پیو راضی تے رب راضی آنکھے نبی روانہ ہے حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے بادہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی کے صاحب و عزیز ساتھیو اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دی اندر مینوں تینوں اپنے گھر اندر کٹھے ہون دی توفیق عطا فرمائی میں دعا کرنا اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے جو کچھ میں احباب دے سامنے بیان کراں میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے دا زندگی اس و سبق حاصل کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے احباب دے ذہن اندر خیال ہوئے گا پچھلے جمعے سیرت یوسف دا آغاز کیتا سی میں الحمدللہ مکمل تیاری نال سا مگر کچھ احباب نے بڑی فرمائش کہہ لو نہ کیا جی تسی لازمی طور تے اس موضوع نو بیان کرنا ہے جدی وجہ کر کے میں انہاں دی بات نو رد نہیں کر سکیا انشاءاللہ زندگی رہی وہ پچھلا مضمون انشاءاللہ اگلے جمعے تو آپ آغاز کریں گے اللہ رب العزت قرآن و سنت نو سنا کے سانو اللہ عمل دی توفیق عطا فرما دے حضرات اللہ رب العزت دی کلام پاک جو جس مقام نے میں احباب دے سامنے تلاوت کی ہے اللہ خالق کائنات نے اس بات کا اعلان فرمایا کہ میرے محبوب اعلان فرما دو وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ کہ تیرے رب نے فیصلہ کر لیا ہے عبادت کیتی جائے گی تو صرف عرشاں والے رب دی کیتی جائے گی عبادت کرن تو بعد اللہ رب العزت دی الوہیت و ربوبیت نو منن تو بعد دوسرا جو اللہ رب العزت نے انسان دی ذمہ داری اور دے ذمہ کام لگایا ہے وہ والدین دے نال اچھا سلوک کرنا ہے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے نازل شدہ کتاب اللہ رب العزت نے اپنی کلام پاک دے اندر اس بات دا ذکر اس انداز نال فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا
فرمایا اللہ نے فیصلہ کر لیا ہے، تہاڈے رب نے فیصلہ کر لیا کہ عبادت عرشاں والے رب دی ہوئے گی۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، ماں باپ نال اچھا سلوک کرنا ہوئے گا۔ اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا، انہاں وچوں ایک یا دو میں بڑھاپے دی عمر نو پہنچ جان، فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا، کلمہ حسرت اف تک بھی نہیں کہنا۔ اللہ اکبر، اللہ انہوں اپنے تو جدا بھی نہیں کرنا۔ اللہ فرماندے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، انہاں دے نال گل بھی کرنی ہے تے اچھے انداز نال کرنی ہے، انہاں دے نال گفتگو کرنی ہے تو اچھے انداز نال کرنی ہے۔ اللہ اکبر، اللہ والدین بڑھاپے دی عمر نو پہنچ جان تے پھر اولاد نو اپنا بچپنا یاد کرنا چاہیے، جویں بچپن دی اندر اسی ضد کر جایا کرتے ساں تے ماں باپ ساڈی ہر ضرورت نو پورا کیتا کر دے، ساڈی ہر خواہش نو پورا کیتا کر دے۔ اج ماں باپ بڑھاپے دی عمر نو پہنچ چکے نے تے سانو بھی انہاں دی کسے گل دا غصہ نہیں کرنا چاہیے، سانو بھی انہاں دی ہر بات نو خیال رکھنا چاہیے۔ اللہ فرماندے نے کائنات اندر بسنے والوں وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، اگر انہاں دی گل ناگوار گزرے، اگر انہاں دی زبان سے نکلیا جملہ تانوں اچھا بھی نہ لگے، اللہ فرماندے نے پھر بھی تساں گل کرنی ہے تے بڑے اچھے انداز اندر کرنی ہے۔ اللہ اکبر، اللہ وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، فرمایا انہاں دے اگے ہمیشہ جھکے رہنا ہے، محبت والا پہلو اختیار کرنا ہے۔ اگر دنیا چھوڑ کے ٹر جاون تے پھر کی حق بندا کہنا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ اللہ فرماندے نے پھر تساں دعا کرنی، اللہ سونیا جی میں بچپن اندر وہ ساڈے نال اچھا سلوک کرتے رہنے، بچپن اندر ساڈے نال محبت کرتے رہنے، پیار کرتے رہنے، اللہ سونے اج تسی بھی انہاں دے نال اوویں اچھا سلوک کرے آجو۔ اللہ اکبر، غور کریو سونے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سنی، بخاری مسلم دی اندر حدیث ہے۔ اللہ اکبر، ماں باپ اللہ نے کیسا انمول رشتہ بنایا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دیا حدیثاں سماعت کریں ذرا۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی فرماندے نے قال سألت النبی صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام کو سوال کیتا گیا ای العمل احب الی اللہ، سونیا محبوبہ اللہ دے ہاں سب تو پیارا عمل کیڑا ہے، اللہ دے ہاں سب تو زیادہ محبوب عمل کیڑا ہے، او کیڑا عمل ہے جدے نال اللہ بہتی محبت پیار کر دے۔ میرے نبی فرماندے نے الصلاۃ علی وقتہا، میرے نبی فرماندے نماز نو دے وقت ادا کریا کرو، اے عمل اللہ نو بڑا ہی پیار ہے، بڑا ہی محبوب ہے۔ قلت ثم ایون، میں پھر سوال کیتا محبوبہ اور عمل کیڑا ہے؟ فرمایا الجہاد فی سبیل اللہ، میرے نبی فرماندے نے اللہ دے راستے اندر لڑائی کرنا، جہاد کرنا، اے عمل اللہ
اللہ نو بڑا پیارا ہے۔ قلت ثم ایون، میں پھر سوال کرنا محبوبہ اور کوئی عمل دسو جڑا اللہ نو بڑا پیارا ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے قال بر الوالدین، قال بر الوالدین، فرمایا ماں باپ نال نیکی کرنا، اچھا سلوک کرنا، یہ عمل بھی اللہ نو بڑا پیارا ہے، یہ بڑا محبوب عمل ہے۔ غور کرو سونے توجہ کری ذرا، اج میں تے تو اپنے ماں باپ دی عزت نہیں کردے، احترام نہیں کردے، نیکی نہیں کردے، انہاں دے نال اچھا سلوک نہیں کردے۔ اللہ اکبر، غور کریو سونے توجہ کری ذرا، اللہ اکبر، میرے تیرے محبوب نے فرمایا نماز پڑھنا بھی بڑا چنگا عمل ہے، جہاد کرنا بھی بڑا چنگا عمل ہے، ماں باپ نال اچھا سلوک کرنا بھی چنگا عمل ہے۔ نماز پڑھ لین والی گل نہیں مک جانی، اللہ اکبر، جنی دیر تک اپنے ماں باپ نو راضی نہیں کرے گا، کیوں؟ میرے نبی فرماندے نے راضی ربی فی راضی الوالدین، رضی ربی فی رضی الوالدین، وسخط ربی فی سخط الوالدین۔ فرمایا لوگو ماں باپ راضی نے تے عرشاں دا رب بھی راضی ہے، جے ماں باپ ناراض نے تے عرشاں دا رب بھی ناراض ہے۔ غور کریو سونے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان صحیح المسلم دے اندر ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت ابو ہریرہ بیان فرماندے نے ان ابی ہریرہ رضی اللہ تعالی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یجزی ولد والدا الا ان یزدہ مملوکا۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگو اپنے ماں باپ دی عزت کرو، اور اپنے باپ دی حیا کریا کرو، اپنے باپ دے احساناں دی قدر کریا کرو۔ اللہ اکبر، اللہ ویندے نہیں ہو باپ سارا دن محنت مزدوری کر دے اپنے بچیاں واسطے کر دے، ایک باپ 5-6 بچیاں دا پیٹ پال لیندے، یار اولاداں ایڈیاں ہی نکاریاں ہو گئیاں نے، 5-6 پتر رل کے ایک پیو نو نہیں سنبھال سکدے۔ اللہ اکبر، اللہ غور کری سونیا توجہ کری ذرا، اے حوصلے نے ماں باپ دے نے جیڑے تتیاں زمانے دیاں ہواواں میں برداشت کردے نے اپنی اولاد دی خاطر، لوگاں دیاں جھڑکیاں بھی برداشت کردے نے اپنی اولاد دی خاطر۔ اولاد اللہ اکبر، کوئی کہہ دے بے یار تیرا باپ ویکھے نہ کپڑے پھٹے پورا با تو میری بیزتی کروا کے رکھ دیتی ہے۔ اللہ اکبر، ماں باپ دی خاطر اولاد ایک جملہ بھی برداشت نہیں کر دی۔ غور کریو سونیا توجہ کری، میرے پاک پیغمبر فرماندے نے اللہ اکبر، اللہ تیرے باپ دے تیرے تے اینے احسان نے، تو انہاں احساناں دا بدلہ چکان تے آویں۔ میرے نبی فرماندے نے ایک بندہ اپنے باپ دے گھر اندر پیدا ہویا ہے، جوان ہو گیا ہے، انہیں ویکھیا کہ میرا باپ کسے دا ملازم ہے، غلام ہے، نوکریاں کرن والا ہے۔ میرے نبی فرماندے نے او اس غلام دی دیت ادا کر کے اپنے باپ نو غلامی تو آزاد بھی کر دے وے تے اپنے باپ دے احسان دا مل نہیں دے سکدا۔ پیو کسے دا غلام بھی ہوئے تے بیٹا اپنی محنت مزدوری دے نال اپنے پیو دی رقم دے کے انہوں غلامی تو آزاد کروا لوے، تا بھی میرے محبوب نے فرمایا اولاد اپنے باپ دا حق ادا نہیں کر سکتی۔
इत्थे 2 महीनों की तनख्वाह फड़ा के ते असी जनाब आनियां कड्ढन लग पैने आ। लै मैं तेनू पैसे नहीं दिते लिया के। अल्लाहु अकबर, गौर कर सोने तवज्जो करी जरा। अरशांदा रब की कहंदा वा बिल वालिदैनी इहसाना, ओए अपने माँ बाप नाल अच्छा सलूक करे आजो। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान सहीहुल मुस्लिम दे अंदर हदीस है। हजरत अबू हुरैरा इस बात दे रावी ने मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने काला रागिमा अनफुन, काला रागिमा अनफुन सुम्मा रागिमा अनफुन। 3 बारी मेरे पाक पैगंबर फरमांदे ने ओ बंदा तबाह हो जाए, ओ बंदा बर्बाद हो जाए, ओ बंदा हलाक हो जाए। सोने महबूबा कि दे हक अंदर बददुआवां पे कर दियो। मेरे पाक पैगंबर फरमांदे ने मन अदरका अबवैहि इंदल किबारी अहदुहुमा औ किलाहुमा फलम यदखुलिल जन्ना। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दा फरमान सही मुस्लिम दे अंदर है। मेरे नबी फरमांदे ने ओ बंदा तबाह हो जाए, वो बंदा बर्बाद हो जाए, बंदा हलाक हो जाए। अल्लाहु अकबर, सोने केड़ा बंदा? मेरे नबी फरमांदे ने जिदा माँ बाप या दोवां विचों एक भी जिंदा होवन, बुढ़ापे दी उम्र नू पहुंच जान, वो बंदा इन्हां दी खिदमत करके जन्नत अपने ना कर लवे, मैं मुहम्मद बददुआ करना वो बंदा उंजी बर्बाद हो जाए। माँ बाप दा बुढ़ापा अगर नसीब हो जाए, माँ बाप नाल अच्छा सलूक करे आजो। मेरे नबी दे मुंह दुआवां निकल रही ने, ते जड़ा माँ बाप नाल बुरा सलूक करदा अल्लाहु अकबर, दे हक अंदर मेरे नबी ने बददुआवां कर छड़ियां ने। हुण सोहणिया फैसला फकीर तेरे ते छोड़ के जा रहे हैं। माँ बाप नू राजी करके मेरे नबी दियां दुआवां ले ले तां तेरी मर्जी, बददुआवां ले ले तां तेरी मर्जी। अल्लाहु अकबर, गौर कर सोहणिया तवज्जो करी ना। अल्लाहु अकबर, मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने लोगों कायनात के अंदर बसने वाले इंसानों, हजरत अब्दुल्ला बिन अमर बिन आस रज़ियल्लाहु अन्हुमा इस रवायत दे बयान करने वाले ने। अल्लाहु अकबर, मेरे पाक पैगंबर दा फरमान बुखारी मुस्लिम दे अंदर है। फरमाते ने काला अकबल रजुलुन, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम को लिकात में आया है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा सहाबी बयान करदा काला अकबल रजुलुन इला नबीय्यिल्लाहि सल्लल्लाहु अलैहि वसल्लम फकाला उबायु कालल हिजरति वल जिहादी। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम को लिकात में आया है, आके कहने लगा सोने महबूबा मैनू इजाजत देवो, मैं रब दे रस्ते अंदर जिहाद करना चाहना वा, मैं लड़ाई करना चाहना वा, अल्लाहु अकबर किताल करना चाहना वा। रब दे रस्ते अंदर जिहाद करना कोई छोटा जिहा अमल नहीं है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने जेड़ा बंदा रब दे रस्ते अंदर लड़ाई करने वास्ते जांदा है, फरमाया अपनी गर्दन कटवा देंदा, रब दे रस्ते अंदर अपनी जान दे देंदा, ओदी जिस्म दे विचों निकलण वाला खून दा कतरा जमीन ते बाद अंदर गिरदा है, अल्लाह जन्नत पहलों सामने कर देंदे ने, अल्लाह जन्नत पहलों सामने कर देंदे ने। अल्लाहु अकबर, मगर मेरे महबूब को लाया सोने महबूबा मैनू इजाजत दियो, मैं जिहाद से जाना चाहना। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम की फरमांदे ने फकाला हल्लका मिन वालिदैका अहदुन हय्युन। मेरे पाक पैगंबर फरमांदे ने क्या माँ बाप विचों को जिंदा है? अल्लाहु अकबर कहने लगा जी हाँ सोने
سونے محبوبہ زندہ نے میرے نبی فرماندے نے فارچیو الا والدی کا میرے نبی فرماندے نے جا میرے صحابی پھر اپنے ماں باپ دی خدمت کر لے ماں باپ دی خدمت کرے گا اللہ تینو جنت عطا فرما دے گا اللہ جنت تیرے لا چھڑے گا اللہ اکبر غور کریوں سونے توجہ کریں ذرا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان صحیح بخاری تے مسلم دے اندر موجود ہے حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دیا نے قالت قدمت علی امی حضرت اسماء بنت ابی بکر فرما دیا نے میری ماں آئی مینوں ملن واسطے اللہ اکبر واہی مشرکات فرمان لگیاں او میری ماں مشرکہ وے فی عہد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام دے زمانے دے اندر او میری ماں آئی آ کر کے دروازہ کھٹکھٹایا میں پوچھیا کون ہے کہنے لگی پتر میں تیری ماں تیرے دروازے تھے آئی ہاں حضرت اسماء بنت ابی بکر فرماتی نے میں اپنی امی نو کیا نہیں امی تو مشرک ہے میں مسلمان تے مومن تے موحد ہاں اللہ اکبر اللہ ایتھے کھڑی ہو جا پہلو میں اپنے محبوب کو لو پوچھ کے آواں گی سوال کراں گی میرے نبی نے اگر اجازت دیتی تینوں اپنے مکان اندر داخل ہون دیاں گی ماں نو دروازے تے کھڑیاں کر دیتے گئیاں میرے مصطفیٰ کو جا کے سوال کر دیا نے سونے محبوبہ دسو میری امی آئیے مگر میری ماں مسلمان نہیں ہے میں اپنی امی نال اچھا سلوک کرا یا نہ کرا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اسماء جا بھاویں مشرکہ پر ہے تا تیری ماں ہے انہیں تینوں پیٹ اندر اٹھائی رکھے ہے تیرے جنم دیاں تکلیفاں انہیں برداشت کی دیا نے اللہ رب العزت نے اپنی کلام پاک اندر فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ اے لوگو اپنے ماں باپ دیاں محبتاں دا خیال کریا کرو فرمایا ویکھو اپنی ماں دیاں ان پریشانیاں نو جن نے 9 مہینے تک اپنے پیٹ اندر اٹھائی رکھے ہے اچھی نیویں جگہ دا بھی خیال کر دی رہی ہے اللہ اکبر اللہ اس تو بعد تینو جنم دین دیاں تکلیفاں برداشت کی دیا نے عورت موت و حیات دی کشمکش اندر ہوندی ہے اپنے سر دے سائیں دے اگے اپنے عزیز رشتہ دار آگے ہاتھ جوڑ کے کھڑی ہو جاندی ہے میرے کولو اگر کوئی زبان تو جملہ نکلے تے اللہ واسطے معاف کر دے آجے پتہ نہیں زندگی وفا کرے گی یا نہ کرے گی اللہ اکبر اللہ اتنا کٹھن معاملہ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی اپنی ماں نو کندیاں تے چک کے حج بیت اللہ دا کروائے میرے محبوب کو سوال کر دے سونے دسو میں اپنی امی دا حق ادا کر سکیا کہ نہیں میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اوے حج کروا کے ماں دے حق دی ادائیگی دی گل کرنا اجے 200 ہو کے دا بھی مول نہیں بھریا جڑا انہیں تینوں جنم لگیاں بھریا سی حملتہ امہ کرہن ووضعتہ کرہا وحملہ وفصالہ 30 شہرا اللہ اکبر غور کریو سونے توجہ کری ذرا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اجے تک تو اس ماں دے اس ہوکے دا بھی مل نہیں دے سکیا اللہ اکبر غور کری سونے میرے نبی فرماندے
فرماندے نے اسما ہے تا تیری ماں ہے، انہیں تینوں جنم دیتا ہے، انہیں جنم دیاں تکلیفاں برداشت کیتیاں نے، جا اپنی امی دی خدمت کر، اپنی امی دا خیال کر۔ اے ماں غیر مسلم ہے، مسلمان نہیں ہوئی، میرے پاک پیغمبر علیہ السلام نے پھر بھی فرمایا سمائے دیاں خدمتاں کر۔ یار تو مسلمانہ دے گھر اندر جمے تے اپنے باپ دی عزت نہیں کردا، تو اپنے باپ دی گود اندر کھیلنے تے اپنی ماں دا خیال نہیں کردا۔ جس ماں نے لوگاں دے کپڑے دھو کے تیری پرورش کی دیئے، جس ماں نے لوگاں دے برتن صاف کر کے تیریاں پرورشاں کی دیا نے، لوگاں دے گوئے تھپ کے تیری ماں نے تیریاں پرورشاں کی دیا نے، آج جو ماں دل اندر کچھ آساں تے امیداں لے کے بیٹھی ہے، تو انہوں دھکے مار کے گھروں کٹ چھڑنا ہے۔ اللہ اکبر، غور کرو سونے توجہ کری ذرا، نہ ماں باپ دے ارمان تے پانی نہ پھیریا کرو۔ عرصہ والا رب کی اعلان کردا ہوا قضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ابو داؤد دے اندر ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی بیان فرما دے نے، میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی بیان کردا ہے، میں ایک عورت نال نکاح کر لینا وا، اللہ اکبر، ان دے نال بڑی محبت کرنا وا، بڑا پیار کرنا وا، مگر میرا باپ حضرت عمر اس عورت نو چنگیاں نہیں جان دے۔ میں گل پاک پیغمبر علیہ السلام دے سامنے کیتی، سونے محبوبہ میرا باپ اس رشتے تے راضی نہیں ہے، میرا ابو کہندا ہے طلاق دے دے نو، طلاق دے دے۔ میرے پاک پیغمبر فرماندے نے تیرا باپ تیرا جنت دے دروازیاں چوں ایک دروازہ ہے، ہن مرضی تیری ہے، اپنے باپ دے آکھے لگ کے او جنت دا دروازہ حاصل کر لے تے تاں تیری مرضی، یا باپ دی نافرمانی کر کے او جنت دا دروازہ کھول میں تے تاں تیری مرضی۔ اللہ اکبر، غور کر سونے توجہ کری ذرا، میرے پاک پیغمبر علیہ السلام دی شریعت نے سبق کی دیتا ہے۔ غور کرنا، ایک بیٹا باپ نے حکم دے دیتا ہے، پتر نے مان کے وکھا دیتا ہے۔ میرے پاک پیغمبر دا فرمان صحیح البخاری دے اندر، اللہ اکبر، کتاب الانبیاء دے اندر روایت موجود ہے، اے بنو جرہم دے لوگ جیڑے یمن تو آئے، مائی تو اجازت لے کے انہاں کوٹھے بنائے، اسماعیل تدنو ہو گئے سوائے، کیتا جوان اللہ سائی، انہاں لوکاں نے ایک احسان کمایا، دیتا نے رشتہ اسماعیل وے آیا، ہاجرہ ٹر گئی دنیا سفر مکایا، نو پت پیچھے وسن جائی۔ حضرت ہاجرہ نے اپنے بیٹے دی شادی کر دی تھی، جس بہو نال شادی ہوئی دے ماں باپ نے دی پرورش تے کیتی سی، پر تربیت نہیں سی کیتی۔ اے حضرت خلیل کدرے سال چھماہی ویکھ جان آگے، اے بھول دے ناہی، ایک باری آئے اسماعیل گھر ناہی، ماریے آواز پتر تائیں۔ حضرت ابراہیم نے فرمایا اسماعیل کتھے وے، اوے او نہیں گا گھر، اگوں آیا جواب سی، تا
پاک خلیل اگوں کیتا خطاب سی کدھر نو گیا ہویا دل بےتاب سی او دیندی جواب حضرت دائیں اللہ اکبر بری تربیت والی عورت حضرت ابراہیم نو جواب دیندی ہے کہندی پتہ نہیں سانو کدھرے کھجل ہو رہے آئے خبریں او کدھرے شکار نو گے آئے حضرت فرمایا حال تساں دا کے آئے سوکھے کے اوکھے دسی جائیں اے تا سمجھ چکے سن کہ خامن دی نافرمانے انہیں ویکھنا چاہندے نے کہ رب دی شکر گزاری بھی کر دیے کہ نہیں کر دی حضرت ابراہیم علیہ السلام نے سوال کیتا بی بی دس کر دے حالات کی ہو جانے اللہ اکبر اللہ کی کہندی ہے اوے آکھن لگی بابا کوئی حال نہیں چاجدا نیت ہی کنالے نال ٹھوٹا ہے واجدا جے مل جائے شکار ساڈا پیٹ ہے راجدہ نہیں تے فاقہ ساڈے تائیں حضرت ابراہیم علیہ السلام سمجھ آندے نے بی بی نہ شکریے اللہ اکبر فرمان لگے اچھا پتر میں چلے آواں اللہ اکبر اللہ شام ہوے اسماعیل آوے تے میرا نو پیغام دے دیویں نال کہہ دیویں پتر تیرے دروازے دی چگاٹھ ونگی اپنی چگاٹھ نو صحیح کر لے اوے شام ویلے جا آیا حضرت زبیسی گھروں خوشبو آوے دماغ صحیح سی نی لگدائیں انج جی میں آیا کوئی جی سی او دین دی جواب حضرت تائیں اللہ اکبر حضرت اسماعیل نو کی کہندی ہاں ایک بڑھا جیا بابا داڑی لال ہنا تھی باروں آوازاں مارے اچھی صدا تھی حضرت و گھر نہیں میں بولی حیا تھی آنکھ ہے یہ آکیڑی جائیں حضرت اسماعیل فرماندے نے کوئی گل کہہ گیا پیغام دے گیا اللہ اکبر کہنے لگی ہاں پیغام بھی دے گیا ہے اللہ اکبر کہندی ہے کہ اپنے مقام دی چگاٹھ نو صحیح کر لو تا آکھن لگا اسماعیل پیارا سی نی بے نصیب میرا او باپ پیارا سی رب دا خلیل جدا مرتبہ بارا سی تیری زبان چنگی نہیں نی میرا او باپ جن نے رب دے رستے اندر میری گردن تے چھری چلا دیتی میرا او باپ جن نے رب دی توحید دی خاطر اگ اندر چھلانگاں لا دیتیاں میرا او باپ جن نے رب دی توحید دی خاطر ماں باپ دا گھر چھڑنا بھی گوارا کر لے اوے ونگی چگاٹھ کہہ کے حکم لگا گیا بوا خراب بدل دیو فرما گیا تو اے چگاٹھ تینوں گھروں کڈا گیا نکل جائے اکھیں دیسی نہیں حضرت اسماعیل فرماندے نے میرے باپ ابراہیم نے مینوں آرڈر دے دیتا ہے میں تینوں ایک پل بھی اپنے گھر اندر نہیں رہن دینا باپ دی گل دی لاج رکھی باپ دی عزت
عزت دا خیال کیتا اوے اولادو غور کرو ذرا بیٹیو بیٹیو اپنے ماں باپ دی عزت دا خیال کریا کرو اج بچی عدالت اندر کھڑی ہو جاندی ہے میرا باپ میرا دشمن ہے میرا باپ میرے حق اندر غلط فیصلہ کردا ہے او بیٹا جدو دنیا تے آئی سے ادو تا تیرا باپ تیرا دشمن نہ بنیا جدو محنتاں کر کے تینوں سکول کالج وچ پڑھایا ادو تا تیرا باپ تیرا دشمن نہ بنیا تیرے سر دے اوپر انہیں جناب عزت دی چادر تانی ادو تا دشمن نہ بنیا اللہ اکبر لا اج تیرا باپ تیرا دشمن کیوں بن گیا ہے جیڑیاں اولاداں ماں باپ نو چھوڑ کے اپنی مرضی نال قدم پٹ دیاں نے کدے بھی کامیاب نہیں جے ہویا کر دیاں ماں باپ دیاں دعاواں پیچھے رکھو ماں باپ نو راضی کرو قدم اٹھاؤ ماں باپ دیاں دعاواں نو نال لے کر کے رب کسے میدان اندر ذلیل نہیں کرے گا حضرت اسماعیل نے ماں باپ دیاں دعاواں لیاں دے اللہ اکبر لاتا ہور نکاح کیتا رب دے پیارے سال کو پیچھوں پھیرے بابا جی نے مارے آن کے ویکھے پت دے محل چبارے ماریے آواز پتر تائیں باپ دی محبت ہے نا اسماعیلا اسماعیلا پکاریا باپ اپنے پتر نو جی میں جی جائے بلا سکتا ہے اسماعیلا اسماعیلا پکاریا آواز محبت گھر پہنچی پیاریا حضرت وہ گھر نہیں گئے او شکاریا تسی رکھو تشریف آمن تائیں اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے بی بی مینوں گھر دے حالات دسو تواڈے گھر دے حالات کیسے نے حضرت ابراہیم علیہ السلام نو بی بی جواب دیندی حضرت او لوکی کھاندے نے اناج اسی گوشت اڑام دے رب دے احسان گنتی وچ نہیں آمدے پڑھ دے نمازاں سجدے سیس جھکام دے بڑا احسان اللہ سائیں بابا جی لوکی گندم کھاندے نے روٹیاں کھاندے نے اسی جناب ہرنا تے تتر بٹیریاں دا گوشت کھائی دے زم زم پی چھڈی دے تے رب دا شکریہ ادا کر چھڈی دے اللہ اکبر گلاں باتاں کر کے ٹرن لگا پرامنا نی اسماعیل تائیں میرا سلام پچامنا تے آکھنا ہننا چگاٹھ حلامنا تے چنگا خبوہا ونگا نائی حضرت اسماعیل نو باپ دعاواں دے کے جا رہے ہیں پترا انہیں چگاٹھ نو حلامی مینا اللہ دے اندر ہی برکتاں پائے گا اسماعیل نے باپ ابراہیم دا کہنا منے رب نے اتنا انعام تے احسان کیتا ہے ایسے بی بی جو اللہ نے محمد کریم پیدا فرما دیتے نے اللہ اکبر ایسے بی بی دی لڑی چو اللہ نے میرے تیرے محبوب نو پیدا فرمایا ہے او سونیا محبت کرو اپنے ماں باپ دے نال عزت کرو اپنے ماں باپ دی اے باپ ورگے پیار دلا سے لب دے نہیں تر جامن جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ ورگے پیار دلا سے لب دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں اے باپ دے سر تے دھیاں موجاں مان دیاں
اپنے ویر بھی انہاں دے آکھے لگ دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں اے باپ مرن تے سارے حوصلے ٹھہ جاندے پتر دھیاں وچ مصیبتاں پہ جاندے او لوک پر آئے ایک دن تہاڈے نال دکھ منڈان گے 2 دن 3 دن لوک پر آئے کدے بھی نیڑے لگ دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں اپنی اولاد دی ہر گل سہ جاندے ہور بھی ہویاں دل دیاں دل وچ لے جاندے اللہ اکبر لا ساری دیہاڑی باپ کم کر کے آیا ہے اگوں پتر دیاں فرمائشیں پوریاں نہیں ہوندیاں ابو مینوں کاپیاں چاہیدیاں نے کتاباں چاہیدیاں نے اگلا دن آیا ابو جی مینوں جُتی چاہیدی ہے مینوں کپڑے چاہیدے نے ابو جی فلان بچے کول فلانی چیز مینوں او چاہیدی ہے کھان نو باپ نو کچھ ملے نہ ملے اب دے پتر دیاں فرمائشاں ضرور پوریاں کر دے اپنی اولاد دی ہر گل سہ جاندے ہور بھی ہویاں دل دیا دل وچ لے جاندے کسے بھی دکھ تو بچیاں کولوں بھجدے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا غور کری سونیا صحیح بخاری دے اندر حدیث ان عبد اللہ ابن عمر رضی اللہ عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال الکبائر الاشراک باللہ میرے نبی فرماندے نے لوگوں کبیرہ گناہ تو پہلا گناہ رب نال شرک کرنا ہے دوسرے نمبر تے فرمایا وَعُقُوقُ الْوَالِدَيْنِ تے ماں باپ دی نافرمانی کرنا بھی کبیرہ گناہ دے اور میرے ابیرا اپنے ماں باپ نو راضی کر لو اللہ نے زندگی دیتی ہے ماں باپ حیات نے انہاں دی خدمت کر لو اپنے ماں باپ دے بارے برا مائنڈ نہ رکھیا کرو کدی بھی تہاڈے خلاف برا خیال نہیں رکھ دے رب کعبہ دی قسم ماں باپ تے پتر 1000 بار غلطی کر جائے پھر بھی اپنے سینے نہ لان والے ہوندے نے اے اولاد ہی نے جڑے پتر کپتر ہو جایا کر دے نے ماپے کماپے نہیں ہویا کر دے اولاد ہی نے ذرا جی گل تو اپنے ماں باپ تو مکھ موڑ جاندے نے ماں باپ تے پھر بھی اپنی اولاداں دے راہ تک دے رہندے نے اللہ اکبر سونیا کدی جایا کر اولڈ ہوم اندر ویکھیا کر ایسے ماں باپ جنہ دیاں اولاداں بڑیاں اچیاں پوسٹاں تے نے کسے دے پتر نے PhD کیتی ہے LLB کیتی ہے کوئی وزیر ہے کوئی مشیر ہے پر والدین جڑے نے اولڈ ہوم اندر دھکے پہ کھاندے نے اللہ اکبر اودوں اولاد نو دین دی تربیت نہیں دیتی اودوں اولاد نو کالجاں وال زور دیتا ادو اولاد نو قرآن والے پاسے ہی نہیں ہون دیتا ادو تے آکھیا مولویاں والے پاسے کی لے
لین واسطے جانا ہے. اللہ اکبر. اللہ اپنا رزق کماؤ, اپنی روزی واسطے کچھ کرو. میرے ویر روزی دا بندوبست بچہ ماں دے پیٹ اندر ہوندا ہے, رب اوتھے لکھ دیندا ہے اینو کنا ملنا ہے کنا نہیں ملنا, کدوں ملنا ہے کدوں نہیں ملنا. اللہ اکبر. اللہ سونے ویرا مینوں تینوں جس مقصد لی پیدا کیتا گیا ہے اور رب رسول دی اطاعت واسطے پیدا کیتا گیا ہے, اپنی اولاداں دی اج نیک تربیت کر جاؤ. مرضی تیری ہے کالج اندر داخلہ دلوا لے, کل ڈگریاں چوک کے قبر تے کھڑا ہوئے گا پر نو جنازے دی دعا نہیں آندی ہوئے گی. اگر اپنے پتر نو دین دے رستے تے لائے گا. اللہ اکبر. اللہ کتھے یاد آئے مولانا عبد المنان رحمہ اللہ. اللہ اکبر. اللہ اکھاں تو نبی نے سن, انہاں دے والد محترم نو اللہ نے 5 یا 6 بیٹے عطا فرمائے, باقیاں نو جناب سرکاری تعلیم دلوائی, عصری تعلیم دلوائی. یہ بیٹا عبد المنان اکھاں تو نبی نے اللہ اکبر لاتے انہوں مولویاں والے پاسے ٹور دیتا ہے, انہوں قرآن دا قاری تے حافظ بنا دیتا ہے. حافظ عبد المنان رحمہ اللہ. اللہ اکبر. رب دے دین دا چوٹی دا عالم بنے ہیں. غور کری سونیا, ایک دن ایسا گزرے ہے باپ اس دنیا تو چلا گیا ہے, خواب اندر کسے عزیز نو ملے تے رشتہ دار نو ملے, انہوں پوچھ دینے ہاں جی تسی اپنی اولاد تے بڑیاں محنتاں کیتیاں نے, تہاڈی اولاد دی وجہ کر کے تہانوں کو نتیجہ تے رزلٹ بھی نظر آیا ہے. اللہ اکبر. اللہ کہن لگے میں چاہنا وا میرا ایک پتر نبی نہ ہوندا, سارے ہی نبی نے ہوندے. او دی وجہ کی یہ کہن لگے جتھے میں اپنے نبی نے پتر نو قرآن دا عالم بنایا ہے, دوسریاں نو بھی قرآن دا عالم بنا دیندا تے رب میری آخرت اور چنگی کر دیندا. اللہ اکبر. عبد المنان ٹٹیاں صفاں تے بہ کے قرآن پڑھدا ہے, رب مینوں ادا اجر قبر اندر بھی عطا کردا ہے. اوے اپنی اولاداں دی نیک تربیت کر جاؤ, دنیا تو جاؤ گے ہاتھ چوکے دعا کریں گے اللہم اغفر لہ وارحمہ وعافہ واعف عنہ واکرم نزلہ ووسع مدخلہ. اللہ میرے ابو نو معاف کر دے, اللہ میرے ابو تے رحم کر دے, اللہ میرے ابو تو درگزر کر دے, اللہ میرے ابو دیاں غلطیاں معاف کر کے جنت اندر مہمانی تیار کر دے. اللہم ادخلہ الجنت الفردوس. اللہ میرے ابو نو جنت عطا فرما دے. واقعی من فتنۃ العذاب القبر ومن عذاب النار. اللہ میرے ابو نو قبر دے عذاب کولوں بھی بچا تے اللہ جہنم دے عذاب کولوں بھی بچا لے. جدو اولاد دی نیک تربیت کر جائیں گا اے تیرے حق اندر ہاتھ چوکے دعاواں کرن گی, اللہ تینوں دا اجر عطا فرمائے گا. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں, میرے پاک پیغمبر فرماندے نے قال من الکبائر شتم الرجل والدیہ. میرے نبی فرماندے نے جیڑا بندہ اپنے ماں باپ نو گالی دیندا ہے او کبیرہ گناہ کردا ہے. او نوجوانا کدی سوچیا ہی اپنی بوڑھی ماں نو گالی دین تو تیری زبان نہیں جھکدی, اپنے باپ نو گالی دین تو تیری زبان نہیں رکدی. میرے پاک پیغمبر فرماندے نے لوگوں اپنے ماں باپ نو گالی نہ کڈیا کرو, کبیرہ گناہ ہے. صحابی سوال کردے وَهَلْ يَشْتِمُ الرَّجُلُ وَالِدَيْهِ. آقا جی بدنا اپنے ماں باپ نو کیویں گالی دے گا؟ اللہ اکبر. اللہ غور کر سونیا, میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے نام یسب ابا الرجل ویسب اباہ. میرے نبی فرماندے نے
نے بندہ کسے دے پیو نو گالی کڈدا ہے ایویں ہی جویں انہیں اپنے پیو نو گال کڈی ہے بندہ کسے دی ماں نو گالی کڈدا ہے ایویں جویں انہیں اپنی ماں نو گالی کڈی ہے او یار اسی ایک دوجے دی محفل وچ بیٹھے تھی بہنے کر چھڑنے ہاں اسی ماواں تے بیٹیاں تے بہناں دیاں گالیاں کڈدے رہنے ہاں ایک دوجے نو ماں باپ دے تانے مار دے رہنے ہاں اور کسے دے باپ دی انگلی اٹھان تو پہلے سوچیا کر کیتے تیرے باپ دی طرف انگلی تے نہیں جا رہی میرے نبی فرماندے نے کسے دے ماں باپ نو گالی کڈنا ایویں ہی جویں اپنے ماں باپ نو گالی کڈنا ہے تے سونیا کسے دے ماں باپ نو گالی کڈ تاں وی کبیرہ گناہ ہے اپنے نو گالی کڈ تاں وی کبیرہ گناہ ہے او سونیا ویرا اے گناہ نہ کر بلکہ ماں باپ نو راضی کر کے رب کولو جنت لے لے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا قَوْلًا کریما ایک دکھی بیٹا باپ اس دنیا تو ٹر گیا ہے اپنے درد دل کا اظہار کر دیا اس انداز نہ ترجمہ کر دے کہندا چلو چلیے سجنا نو ڈھونڈ لئیے کتے چھپ ساڈا دلدار گیا چلو چلیے سجنا نو ڈھونڈ لئیے کتے چھپ ساڈا دلدار گیا او سانو چھوڑ کے گھومن گھیریاں وچ چھتی آپ سجن ہو پار گیا او جدو ماں باپ دا سایہ سر تو اٹھ جائے پھر بندے نو پتا چل جائے کی گزر دیا نے اے کتھے لک گیا چن اساڈائے لگا غم اسانو ڈاڈائے اے کتھے لک گیا چن اساڈائے لگا غم اسانو ڈاڈائے نہ آ پایا نہ خط آیا میں لب لب ہو بیمار گیا چلو چلیے سجنا نو ڈھونڈ لئیے کتے چھپ ساڈا دلدار گیا ابو کیوں دل تو ساتھوں چایا اے ساڈے ول نہ پھیرا پایا اے پتا ہووے تے تینوں لب لئیے پتا ہووے تے تینوں لب لئیے کتے چھپ ساڈا جانی یار گیا چلو چلیے سجنا نو ڈھونڈ لئیے کتے چھپ ساڈا دلدار ابو اسی پکیاں محبتاں لائیاں سن نہ بابل توڑ نبھائیاں سن تو چڑھ بیڑی ہو پار گیوں تو چڑھ بیڑی ہو پار گیوں دھکا دے سانوں وچکار گیا چلو چلیے سجنا نو ڈھونڈ لئیے کتے چھپ ساڈا دلدار گیا اگے گھرے آندے ساں باپ دی شکل نظر آندی سی باہر جاندے ساں باپ دی شکل دسدی سی دل نو سکون مل جاندا سی او تیرے باجوں دل نہ لگدا اے پانی رو رو اکھیوں وگدا اے تیرے باجوں دل نہ لگدا اے پانی رو رو اکھیوں وگدا اے
تیری یاد سانو مجبور کیتا، تیری یاد سانو مجبور کیتا، تو جت گیا میں ہار گیا، چلو چلیے سجنا نو ڈھونڈ لئیے، کت چھپ ساڈا دلدار گیا، سانو چھڈ کے وچ پردیس گیو، نہ دس کے اپنا دیس گیو، سانو چھڈ کے وچ پردیس گیو، نہ دس کے اپنا دیس گیو، حسن مدتاں گزرن سال گئی، ہویاں مدتاں گزرن سال گئی، کتھے ٹر ساڈا سالار گیا، چلو چلیے سجنا نو ڈھونڈ لئیے، کتے چھپ ساڈا دلدار گیا، وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ میرے ویر، اللہ نے زندگی دیتی ہے، ماں باپ دی رفاقت دیتی ہے، انہاں دے نال اچھا سلوک کر جا، ایتھے بھی عزت نہیں، اگلے جہان اندر بھی عزت نہیں۔ اگر ماں باپ نال برا سلوک کرے گا، رب دنیا بھی برباد کر دے گا، رب آخرت بھی برباد کر دے گا۔ اس واسطے اگر اسی کسی دی اولاد ہاں تے ساڈیاں بھی اولاداں ہیں نے، ایک ہاتھ دے سونے تے ایک ہاتھ لین والی گل ہے جی۔ اج ماں باپ دا غصہ تو کرے گا نا تے پیچھے جمے تو بھی نے، گھٹ وہ بھی نہیں کرن گے۔ اس واسطے اگر اج ماں باپ دی بات تینوں صحیح نہیں محسوس ہوندی، اگر گراں گزر دی ہے، اے دے باوجود بھی انہوں صحیح معنی اندر قبول کر، انہاں دی بات نو فالو کر۔ رب کعبہ دی قسم کل تیری اولاد بھی تیرے پیرا تھلے تلیاں بچھائے گی۔ اگر اج ماں باپ نو گالی تو دیں گا تے پھر یاد کر لے او دن دور نہیں۔ اللہ اکبر، جویں او کہن والے نے کہا سی، پتر ایتھے مینوں نہ سٹی، تھوڑا جہا اگاں کر کے سٹی، کیوں ایتھے میں اپنے پیو نو سٹیا سی۔ اس واسطے کل تیرے نال بھی ایسے کرن والے جم بہن گے۔ اللہ خالق کائنات کو دعا ہے، اللہ رب العزت جنہاں دے ماں باپ اس دنیا تو ٹر گئے نہیں، اللہ کروڑ کروڑ جنت دا داخلہ نصیب فرمائے، اللہ قبراں نو جنت دا باغ بغیچہ بنائے، اللہ اعلی علیین اندر ساتھ نصیب فرمائے، تے جنہاں دے والدین زندہ نے اللہ صحت والی ایمان والی زندگی عطا فرمائے، اللہ انہاں دیاں اولاداں نو اپنے ماں باپ دی خدمت کرن دی توفیق عطا فرما دے۔ وما توفیقی الا باللہ۔